زيد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم نزل ثم فرد ثم جدل ونزل واشر بليل جبين سراج منير بمهراج منير بكتف نزيم برجل عظيم بسبحان مبين اللهم صل على شريعة محمد نبينا محمد حبيبنا محمد طبيبنا محمد كريمنا محمد أكرمنا محمد نزيمنا محمد أنورنا محمد أحببنا محمد محمدا عالما فاضلا درا يتيما بارا مبينا سراجا منير من يشرك في ذاته وصفاته وآياته أو آياته أو يتبرك بغيره من نبي وولي وتقي ونقي ونسيم وحسين وجليل وجميل وصغير وكبير فعليه الخسران والوبال أعلانا وأجلانا وأتقانا وأزهدنا وأرفقنا أنور الخلق جديرنا أعظم الخلق وأشرف الخلق وأحسن الخلق وأجمل الخلق من الحسن والستارة والولاية والحكاية والعناية والهداية والأمانة أعلانا وأجلانا وأتقانا وأزهدنا وأرفقنا محمدا عالما فاضلا درا يتيما ثم نشهد والله إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم मेरे अजीज दोस्तों बुजुर्गों मुखलिस और मुअज़्ज़िज़ भाइयों
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ پاک دی برکت دے نال اس اللہ دی لا ریب اور بے عیب کتاب اس قرآن مجید دی ایک آیت کریمہ تلاوت کیتی ہے۔ اللہ پاک دے اگے دعا ہے کہ اللہ پاک من نہ چیز نو صحیح صحیح بیان کرنے دی، تسا احباب نو سننے دی، سننے سنانے تو بعد اللہ تعالی اسن اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جس جگہ تے قرآن و حدیث دا آواز ہوئے، بندہ گھر دے وچوں اے سوچ اور نظریہ لے کے نکلے کہ قرآن و حدیث دا آواز سنساں اور اپنی ہی اصلاح کرساں، وقت انشاءاللہ العزیز اللہ رب العزت اس بندے نو اصلاح کرن دا توفیق عنایت کریندا۔ آج دے دن دے اندر اسلامی مہینہ ربیع الاول دا مہینہ ہے، اور اس 12 ربیع الاول نو حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وفات ہوئی ہے۔ او رسول، جس رسول نے 23 سالہ زندگی دے اندر اس اللہ دی لا ریب اور بے عیب کتاب دا منو ان لوگاں تک پہنچائیے اور واز کیتا، اور اس قرآن کلام اللہ دی واز کرن دے نال سونے رسول حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مشکلاں اور پریشانیاں پیش آئیاں۔ تو معلوم ہویا کہ جیڑا بندہ سونے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرن والا، اس تے بھی مشکلاں اور پریشانیاں زندگی دے وچ آونیاں ضرور ہیں۔ اس دنیا کائنات دے اندر کوئی اس طرح دا بندہ نہ ہو سی جیڑا حضرت محمد الرسول اللہ تسا نہیں آکھنا، کیونکہ جسوں اللہ دے نبی دے نال محبت ہوندی اس دے دل جو آواز آندی صلی اللہ تمہارا محبت ہے، تسا من ویکھ رہے ہو، میں تمہیں کوئی نہ ویکھ من پتہ تاں چل سی کہ تمہیں محبت دے۔ جس ٹائم سونے نبی دا نا آوے تسا کی کرنا صلی اللہ کتنا مجمع بیٹھے ہو، چلو کم از کم اس حویلی تو باہر تا آواز بنیے نا، پتہ تا چلے نا کہ عاشق رسول اس جگہ تے اساں عاشق رسول ہاں الحمدللہ، اور اساں اجائی عاشق رسول ہاں کہ نبی دی عزت دی خاطر اسا جان ہتھیلی تے رکھ تے ٹرتے ہیں۔ ان یار عاشق رسول دے نال محبت ہونی چاہیے۔
او محمد الرسول اللہ جس نے اعلان نبوت کیتا تو اس اعلان تو پہلے ہر بندہ دوست آئی رشتہ دار آئی نال باہڑا لے دعا سلام جس ٹائم توحید سنائیے تجڑے رسول دے نال چلن والے آن اور رسول دے مخالف ہو گئے یعنی توحید ربی الاول اس دا ہی مطلب ہے ربی یعنی رب اول ہے یعنی اللہ جڑا ہے اے اول تو آئی اور قیامت تک اے دے اندر چینجنگ ہو نہیں آنی کہ اللہ ایک آئی ہون تو ہو گئے اگے ایک آئی ہون ترے ہو گئے نہیں اللہ ایک ہی ہے اللہ کتنے اتنی گال تو یاد ہونی چاہیے تھی اللہ کتنے رسول کتنے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری نبی اے ساڈا ایمان ہے اور جو انہاں اپنی زندگی دے وچ پیغام سنایا لوگاں تک توحید بیان کیتی اس تے الحمدللہ مسلمان بندے دا ایمان ہے تے مسلمان بندہ اس کوشش جوندا کہ یار میں اپنی زندگی جڑی گزارنی اپنے سونے نبی دی زندگی دے مطابق گزاراں کیونکہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت ہی اس مومن مسلمان دی اتنی ہے کہ اے اپنی زندگی دا ہر سا ہر لمحہ ہر لحظہ رسول دی زندگی دے نال اے آتا کہ انہاں نال محبت ہے میری بھی انجے ہر زندگی ہو ونجے تے الحمدللہ جڑا بندہ اس کوشش وچ لگ رہندا اللہ پاک اسن ضرور توفیق دیندا رسول دے نقش قدم تے چلن واسطے اللہ دے نبی 23 سالہ نبوت دی زندگی گزاری ہے اور جڑی خطبے دے اندر آیت پڑھی کہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ کہ میرا رسول ان لوگاں نو فرما دیو کہ تحبون اللہ جڑا بندہ اللہ دے نال محبت کریندا فاتبعونی شرط دے کہ رسول دی اتباع ضروری ہے یحببکم اللہ واتو بندہ اللہ دا محبوب بن ویندا یعنی انسان محبوب اللہ دا تاں بندا نبی دی اتباع کرے نبی دی تابعداری کرے نبی دی پیروی کرے سونے نبی دے نقش قدم تے چلے او بندہ اللہ دا محبوب بن ویندا محبوب بن ونجے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وعد کوئی کمی کوتاہی ہو ہی ویندی انسان ہے وَخُلِقَ الْإِنسَانُ ضَعِيفًا انسان کمزور ہے خطا کار ہے انسان کو غلطیاں ہو ویندیاں کمزوری اور خطا دی وجہ تو کوئی غلطیاں ہو گئیاں کوئی گناہ ہو گئے اللہ اور اللہ دے رسول دے نال محبت کرن دی وجہ تو وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ اس دے گناہ بھی معاف کر دیتا واللہ غفور الرحیم او اللہ دی ذات ہے بخشن والی او اللہ دی ذات ہے انسان تے رحم کرن والی تے اللہ دی رحمت ہر انسان تے ہوے جڑا رسول دے نقش قدم تے چل رہے آئی دا دن اے نبی دے جان دا دن نے نبی دنیا تو گائن رخصت ہوئے میں نہ آکھ رہا بلکہ احمد رضا خان بریلوی فتاوی رضوی جلد 26 صفحہ 512 412 415 تک خود دیکھ سکتے انہوں نے خود آکھیا کہ اس دن دے اندر نبی دنیا تو
گئے رخصت ہوئیے تو یعنی معلوم ہویا مومن بندے نو اس دن کچھ نہ کچھ پریشانی ہونی چاہیے تھی کہ ساڈا رسول دنیا تو بولتے نو گل میری سمجھ آ رہی تنی پول آیا اور آگے ایک ہی کلمہ سنایا قولو لا الہ الا اللہ تفلحون کہ بولو لا الہ اللہ دی ذات تو علاوہ کوئی تواڈا معبود نہیں ہے الا اللہ جدانی تواڈی ذات ہے کوئی مشکل آ ویندی کہ تائیں پھس ویندے ہو پریشانی آ ویندی تا الا اللہ اس اللہ دی ذات نو صد مرائے تو الا اللہ تفلحون کامیابی ضرور مل سی نبی پیغام لے کے آیا اے پیغام انشاءاللہ قیامت دی صبح تک جاری راسی انشاءاللہ لا الہ الا اللہ اللہ دی ذات تو خاطر ہو کوئی الہ نہیں ہے کوئی مشکل کشا نہیں ہے کوئی حاجت روا نہیں ہے کوئی نیڑو تے دوڑو سنن والا کوئی نہیں کوئی تیرے تے میرے دل دے حال جانن والا کوئی نہیں اللہ دی ذات تو علاوہ پردیاں دی اوٹا جو جانن والا کوئی نہیں گنگیاں دی رمضان جانن والا کوئی نہیں ماں دے پیٹ دے اندر خوبصورت شکل بنان والا کوئی نہیں زمین و اسمان دا مالک کوئی نہیں سید تے بیماری دین والا کوئی نہیں دھوپ تے چھان لے آن والا کوئی نہیں اندھیرا تے روشنی لے آن والا کوئی نہیں او اللہ دی ذات ہے الا اللہ اس تو علاوہ دنیا دے کوئی بندہ جیوں دی دنیا بنی ہے اس دن تو لے کے قیامت دی صبح تک ضعفت طالب والمطلوب اس اللہ دے سامنے کمزور ہیں عاجز ہیں بزور ہیں کیونکہ اللہ شاہ زور ہے لا تأخذہ سنۃ ولا نوم اسن اونگ بھی نہیں آندی نیند بھی نہیں آندی قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد او کلا آئی اس دی اولاد کوئی نہیں پتر دے دھیاں کوئی نہیں کوئی اس دا رشتہ دار کوئی نہیں ہے ہاں اس دے نال محبت ہے جڑا فتبعونی یحببکم اللہ جڑا او دے رسول دی اتباع کرے جڑا اپنی زندگی دے وچ اس دے رسول دی شریعت دے مطابق زندگی گزارے جڑا اس دے رسول بھیجی ہوئی دی اتباع کرے جڑا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت عمل کرے اس بندے دے نال اللہ دی محبت ہے کہ اللہ دی ان محبت ہے کہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ او اللہ دی ذات اس بندے نو پاک تے صاف کر دیں دی کیونکہ اس بندے دی محبت رسول دے نال ہو گئی تے جتی رسول دے نال نسبت ہو ونجے وہ بندہ کدی ناکام نہیں ہو سکتا ہر ہمیش کامیابی مل اللہ دی ذات وحدہ لا شریک ہے اس دے نال دا کوئی شریک نہیں ہے اشہد اللہ الہ اساں گواہی دیتی کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں وحدہ لا شریک الا وہ کلا وے لا شریک الا اس دا کوئی شریک نہیں ہے واشہد ان محمدن عبدہ ورسولہ اس دا جڑا رسول ہے اس دا بندہ بھی ہے رسول بھی ہے کلمہ پڑھیا میں بھی پڑھیا تسا بھی پڑھیا ہر انسان پڑھیا جڑا رسول دے نال محبت کرن والا کلمہ ایک کے پڑھن والا بھی مسلمان ہے اللہ نے بھیجیا رسول نے پڑھ کے سنایا رسول دا امتی پڑھ رہا گواہی بھی دے رہا یار تیرا مذہب ہو رہے میرا مذہب ہو رہے
کے سمجھ نہیں آندی گل قرآن بھی ایک ہے رسول بھی ایک ہے کلمہ بھی ایک ہے بات تیرا تے میرا موقف کیوں نہیں ملتا تیرا تے میرا نظریہ کیوں نہیں ملتا اس دی وجہ اے وے کہ اسا زبان دے نال کلمہ پڑھیا کدی دل دے نال اقرار کرا کدی دل دے نال تسلیاں تے گواہیاں دیواں کدی موقف اور نہ ہوونا کدی نظریہ تے سوچ اور نہ ہویا رسول بھی ایک ہے قرآن بھی ایک ہے نبی بھی ایک ہے طریقہ بھی ایک ہے شریعت ایک ہے قرآن تو بعد کوئی کتاب نہیں ہے رسول تو بعد کوئی رسول نہیں ہے آخری رسول ہے آخری کتاب ہے انا خاتم النبیین لا نبی بعدی آخری نبی تو علاوہ کوئی نبی نہیں آنا نہ آیا نہ آسی آخری نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری نبی ہے ہن جیڑا بندہ کامیاب ہونا چاہندا جیڑا بندہ آدا کہ میں کامیاب ہو ونیاں وہ بندہ رضیت باللہ ربن اپنی زندگی دے وچ گواہی دیوے کہ اللہ ایک ہے واب محمد النبی محمد آخری نبی ہے میں زندگی گزارساں اللہ دے حکم دے مطابق زندگی گزارساں شریعت دے مطابق واب سنتی نبی ہی کہ جیڑی سنت ہے اے میرے مومن مسلمان ہے تیری واسطے طریقہ وے تیری واسطے زندگی گزارن دے اصول ہیں تیری واسطے زندگی گزارنے دا طریقہ تے سلیقہ وے تو نبی دی سنت نو چھوڑیا تا گمراہی دے وچ پے ویسے اللہ رب العزت دے نال ذات دے اندر صفات دے اندر کسی غیر نو شریک کیتے ہوئی دا لہذا پھر جھولیاں تے جھکڑاں دے انہاں دے وچ پھس جاسے نبی دا طریقہ چھوڑ دیتے ہوئی تا دنیا دی دل دے وچ پھس ویسے یا اگر دل دے وچوں دنیا دے خلافات دے وچوں دنیا دے جھگڑیاں دے وچوں اگر بچنا چاہنا رضیت باللہ ربن اللہ دی رضا تے راضی ہوویں واب محمد النبی محمد الرسول اللہ دی شریعت پکا ہوویں واب محمد النبی تے آخری نبی نو مانویں کہ ساڈا آخری نبی ہے کتاب ہی آخری ہے اللہ دا حکم ہی آخری ہے فرمان ہی آخری ہے یہ میری زندگی ہے تو میں اسے دے مطابق زندگی گزارتا وہ جھگڑے ختم ہو ایسا ورنہ جھگڑے ختم ہو نہیں ہوندے انشاءاللہ اگے چل کے جڑیاں گلاں کرساں قرآن دے وچوں آیات بھی کھیسی ہے انشاءاللہ اللہ ہمت دے سی تانوں سنن دی تے من سنان دی جیڑی بھی گل کرساں انشاءاللہ قرآن دے وچوں بھی کھیسی ہے تاکہ کوئی شک شبہ کوئی ایک گل دل دے وچ نہ رہ ونجے کہ فلانا قرآن ہو رائی تے فلانا ہو رائی ایک گل ذہن دے وچ نہ رہ ونجے بلکہ پتہ چل ونجے کہ قرآن بھی ایک ہے رسول بھی ایک ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين اے میرے سامنے اللہ دی لرحب اور بیاب کتابیں تیسرا سپارہ سورۃ الناس سورۃ العمران بے شک میرا دوست گھر جا کے ترجمہ ویکھ لویں سورۃ العمران دی آیت نمبر 3 میرا دوست اللہ دی لرحب اور بیاب کتابیں یہ قرآن نو سننا بھی ثواب ویکھنا بھی ثواب اس دے نال محبت کرن والا بندہ کدی ناکام نہیں ہوندا اس دے نال محبت کرن والا بندہ کدی گمراہی دے ضلالت دے چ نہیں پھس سکدا قل
كنتم تحبون الله بے شک بولو ان کنتم بے شک بولو جڑے دنیا دے دعویٰ کر رہے ہیں کہ اساں رسول اللہ دے نال محبت کرن والے لوگ اساں اللہ دے نال محبت کریں دیا تحبون اللہ جڑے دعویٰ کر رہے ہیں کہ اساں اللہ دے نال محبت کریں دیا ساڈا مشکل کشا اللہ ساڈا حاجت روا اللہ ساڈا بگڑیاں بناون والا اللہ ساڈا نیڑے تو سنن والا دوروں سنن والا اللہ انہ علیم بذات الصدور او یارو دلاں دے وچوں دلاں دے حال جانن والا اللہ جس دا اے عقیدہ وے جس دا اے نظریہ وے تحبون اللہ جڑا دعویٰ کر رہا کہ میں اللہ دے نال محبت کرنا یہ میرے سامنے اللہ دی کتاب ہے اللہ پاک کہہ دلائیے کہ میرے نال محبت تا قابل قبول ہے کہ فاتبعونی کہ میرے رسول دی اتباع تے پیروی کرو اللہ دے نال محبت ورنہ کوئی فائدہ نہیں ہے کہ اللہ دے نال محبت رسول دی اتباع ضروری ہے یحببکم اللہ جڑا اللہ دے رسول دے نال محبت کرے او اللہ دا محبوب بن ویندا کہ میرا دوست اے اگلی آیات دے وچ اللہ پاک فرمایا کہ انسان دنیا دے وچوں خلافات دے وچ پھس ویسی دنیا دے وچ کیسی بھولا انسان ہے کسی یار کتاباں بھی پڑھویں مسلک بھی پڑھویں یار میں کیویں زندگی گزارا فلاں در ونیاں او بھی سچے گے یار ادے ونیاں اے بھی سچے اس گل کرنی کہ کوئی نہیں یہ کہنا کھاں یار ہن کیڑے سچے ہو سن اللہ کا یہ مسئلہ ہی حل کر دیواں اللہ پاک فرمایا کہ قرآن دے نیڑے آؤ اسد ہن دسیندا کہ کیڑے سچے تے کنا نال رلو کیڑی چیز نو پکڑو تا کامیابی ہے یحببکم اللہ اللہ دا محبوب بندہ ہوئے جڑا بندہ قل اطیعوا اللہ والرسول جڑا انہاں دو چیزاں نو مضبوطی دے نال پکڑ لوے اے اللہ دی لا ریب اور بے عیب کتاب ہے آیت نمبر 31 بے شک گھر جا کے ترجمہ دیکھ لوے قل اطیعوا اللہ واطیعوا الرسول اللہ اور اللہ دے رسول دی رسی نو مضبوطی دے نال پکڑنا تیرا کم ہے دنیا دے خلافات دنیا دے رولے جو بچانا میں اللہ دا کم ہے واعتصموا بحبل اللہ جمیعا میرے سامنے اللہ دی لا ریب اور بے عیب کتاب ہے
اللہ پاک فرمایا دنیا دے خلافات دنیا دے رولے دنیا دے جھگڑے یہ تاں مکنے جس ٹائم میری یہ لرب اور بیان کتاب نو مضبوطی دے نال پکڑ لسو جس ٹائم اس دے نال محبت چکرے سو دنیا دے جھگڑے تے رولے ختم ہو ویسان دنیا دیا لڑائیاں ختم ہو ویسان دنیا دیا مشکلہ ختم ہو ویسان دنیا تے جڑے بدعات رسومات رسم و رواجیں تو جس ٹائم اللہ تے اللہ دے رسول دے نال محبت کرے سے تیرا دل و آواز آسی یار میں جو اللہ نال محبت کرے نا تا اسے اللہ دا حکم دے مطابق زندگی گزارا جے میں رسول دے نال محبت کرے نا میری زندگی شریعت دے مطابق ہوئے میری زندگی نبی دی سنت دے مطابق ہوئے میرے زندگی نبی دے عمل دے مطابق ہوئے نبی دے صحابہ دے مطابق ہوئے جنہ صحابہ اپنا تن من دن لٹا چھوڑیا جڑے نبی دے 24 گھنٹے نہ رہے چاہے صدیق دا نبی دے نالے چاہے فاروق نبی دے نالے چاہے عثمان نبی دے نالے چاہے علی حق دا ولی نبی دے نالے چاہے معاویہ نبی دے نالے چاہے طلحہ نبی دے نالے چاہے سفیان نبی دے نالے چاہے سعد نبی دے نالے نبی دا ہر یار جڑا نبی دے نالے یا اللہ دا حکم نو منوان یا رسول اللہ دے حکم نو منوان یا نبی دے نال جڑے ٹران والے انہاں دی زندگی میں یار تن تے من تے زندگی نبی دا کوئی نہیں پتا جے نبی دی زندگی پڑھنی آئی تا صدیق کولو پوچھ نبی دی زندگی پوچھنی آئی تا نبی دے یار عمر فاروق کولو پوچھ نبی دی زندگی پوچھنی آئی تا عثمان غنی کولو پوچھ نبی دی زندگی پوچھنی آئی تا علی حق دے ولی کولو پوچھ نبی دی زندگی پوچھنی آئی تا امیر حمزہ کولو پوچھ جڑے اپنے تن دے 70 لہذا ٹکڑے کرا دیتے نبی دی زندگی پوچھنی آئی تا مائی سمیہ کولو پوچھو نبی دی زندگی پوچھنی آئی نبی دے یارہ کولو پوچھ او یارو کدی نبی دے یارہ کولو نبی دی زندگی پوچھی ہو بیا دنیا دے خلافات تو بچ منیا دنیا دے رسم و رواج تو بچ منیا او یار کل ہونی دلیل نبی دے یار دی دلیل جڑا ابو بکر صدیق جڑا نبی دے ناروے ہوا کہ نبی انج اٹھیں دا سامن ونیا نبی انج کھادا دا سامن ونیا نبی دا چلنا انجے دا سامن ونیا کیونکہ دسانا لا صدیق صدیق نبی دے نالے صدیق دی جھوٹ نہیں بول سکدا اے صدیق ہوئے جڑا سب تو پہلے ایمان لے آیا ابو جہل کر لگاؤ صدیقہ جڑا محمد رسول اللہ جڑا تواڈا محمد اپنے آبا و اجداد دا دشمن بن گیا آتا کہ آبا و اجداد دا دشمن آبا و اجداد دے پیچھے نہیں چلنا او نبی آکھریا کہ رات آدم لے اللہ من معراج کرائی ہے یار صدیق کوئی گل منن والی کی کوئی نہیں اگو صدیق جواب دینا دنیا ادو دی ادے ہو ونجے لہذا دھوپ دی چھاؤ ونجے یہ میرا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما رہا اس دی زبان جو کدی جھوٹ نہیں نکل سکدا یار صدیقہ کے دا سامنن واسطے تیارا کیوں صدیق ناریا نبی دے وہ تا گل کرے دا سامن ساں جی فرض کیتا فیاض آکے کہ نبی دا آئے طریقہ دا صدیق کیوں منا یہ گل ہے کہ نہیں ازا منا تا صدیق دی منا فیاض دا اج جا رہا فیاض دا 15ویں صدی جا رہا ہے اس دنیا دے ازا نبی دا لہذا زندگی پوچھنی دا صدیق کو لو پوچھا تاکہ وہ دلیل ہی ہو سی
يحببكم الله اللہ دا محبوب او بندہ جڑا اطیع اللہ والرسول جڑا اللہ دے رسول دا خادم تے نوکر ہووے جڑا رسول دے پیچھے چلے رسول دے نقشے قدم تے چلے جڑا رسول دے طریقے نو چھوڑ کے اپنیاں کوئی مرضیاں کرے قرآن آدھا ناکام ہے کامیابی تاوے جڑا اللہ دے رسول دا سچا امتی ہوندا جڑا اللہ دے رسول دے پیچھے چلے اگا نکلن دی کوشش نہ کرے یہ گل ہے کہ کوئی نہیں وہ پیچھے چلدا کیونکہ وہ محبت جو رسول اللہ نال کر رہا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں فرمایا کہ اگر محمد آکھریا اس دے اندر کوئی جھوٹ نہیں ہے تے جھوٹ کیوں نہیں سبحان الذی اسرا بے عبدی لیلا اے او نبی جس اللہ نے نبی نو سیر کرائیے تے اللہ ہوئے سبحان او پاکے کمزوریاں تو پاکے تیرے تے میرے اندر کمزوریاں تیرے تے میرے اندر لکھاں کمزوریاں ہیں مگر رسول انہاں کمزوریاں تو پاکے او یار کون آدھا کہ یار اے رسول دے عاشق نہیں ہے اساڈا دا دلو اساں دا زبان دے نال بھی اقرار کریندیا دل بھی گواہی دیندیا احب الیکم من والدی وولدی والناس اجمعین اساں اتنی محبت کر رہے ہیں رسول دے نال اگر اس محبت وچوں والدین آ ونجن اساں اسے محبت وچوں بیوی بچے آ ونجن اگر اسے محبت وچوں کاروبار آ ونجے اگر اسے محبت وچ رشتہ دار آ ونجن اگر اسے محبت وچ بلادری آ ونجے اساں ہر چیز نو چھوڑ سکدے ہاں مگر رسول دی محبت نہ چھوڑ سکدے کیونکہ ساڈا دل آدا کہ جڑا رسول دے نال محبت کرن والا بندہ کدی ناکام نہیں ہوندا او جڑا صدیق او بھی محبت کیتی اس رسول دے نال فاروق محبت کیتی محبت تو پہلے تا رسول دا دشمن آئے جس ٹائم کلمہ پڑھیا وال اعلان کیتا کہ جڑا بندہ بیوی بیوہ کراونا چاہندا جڑا بندہ بچے یتیم کراونا چاہندا جڑا بندہ گھروں بے گھر ہونا چاہندا جس نے اپنی جان دی لوڑ نہیں ہے وہ رسول دا راستہ روک دے وکھاوے اے تا محبت فاروق دی جن یار فاروق دی محبت ان یار اج مومن دی بھی محبت ہونی ضروری ہے ان گل ہے کہ کوئی نہیں ان کیویں ہوے کہ رسول دی شریعت دے خلاف ہوے تے میں تے تو آکھاں کوئی نہیں خیر خیر تا کوئی نہیں خیر ہوے آ تا رسول کرے آ اچھا
گل دلیل بے شک میں تے گل کر کے ویسا زور لا لو پھر لو ٹر لو جتنے تک میرے ساہ ہیں اس گل دا جواب مل ونجے من آ کے چتے وائے اتنی وڈی گل ہو کرنی کوئی سوکھی یہ الحمدللہ مسلمان ہی کر سکتا نبی دا عاشق ہی کر سکتا ورنہ عام بندے دی تے جرت ہی نہیں ہے یہ جہاں گلاں کرنیاں کامیابی تامے اللہ نو رب ذوالجلال مننا اس دے وچ کامیابی ہے تے خالص اللہ دی پکار کرنا خالص اللہ نو معبود مننا خالص اللہ نو مشکل کشا مننا خالص اللہ نو حاجت روا مننا خالص تیرا تے میرا حامی و ناصر تا رب دی ذات جس ٹائم اے مننا تے وعلی اللہ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ مومن دا بھروسہ رب دی ذات ہوئے کیونکہ وہ شہنشاہ ذات ہے اس دے اندر کمزوریاں نہیں ہیں اس دے نال یاری جس لائیے کامیاب ہوندا گیا جڑا او دے نال چلدا گیا کامیاب ہوندا گیا یہ صدیق چلیا تے رسول دے نال کامیاب ہو گیا یہ فاروق چلیا نبی دے نال تے کامیاب ہو گیا عثمان چلیا نبی دے نال تے کامیاب ہو گیا او یار چھوٹی جئی دلیل تو ہی سن لے ایک دفعہ اللہ دے نبی خطبہ دے رہے ہیں لہذا نبی او نبی جڑا تیرا تے میرا نبی ہے جڑا خاتم النبیین ہے جس تو بعد کوئی نبی نہیں آنا جڑی شریعت آخری شریعت ہے جڑا نبی بھی آخری نبی ہے جڑی کتاب بھی آخری کتاب ہے او نبی جس جان لوگانوں تو ہی سنا رہے آئے نبی دے ہونٹ مبارک لہذا اتنی پیاس دی شدت آئی نبی بول دیان ہونٹ چمڑ جان دیان آئی تسبیلہ میں او یار جے نبی دا عاشق ہوئے تا نبی دے پچھے چلے اگاں کے میں ہو سکدا چا نبی جے ٹم بول دیا نا او ہوٹ میں چمڑ جان دیا بڑی مشکل محسوس ہو رہی آئی نبی عثمان غنی ویکھ رہے آئی گل ہو رہی نا بھئی اگر دلیل لینی تا صحابہ کو لو اس دے اندر کوئی ملاوڑ شلاوڑ نبی جڑا اینا بڑی دقت بڑی مشکل ہو رہی ہے عثمان غنی جس ٹائم ویکھیا نا چپ کر کے چلے گئے اگو کے وے دن کے یہودی نہ مراد پانی دے پیالے بھر بھر کے دے رہا تے فری نہیں پیسے لے رہا اتنی لمبی لین لگی ہوئی ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہا یہودی نو آگیا یہودیا مہربانی کر پیالہ پانی دا دے دے اس آگیا انہیں کوئی نہیں ملنا یہ جڑے لین لگی ہوئی ہے اس لین دے پچھے کھلو تیری نمبر آیا دا اس نمبر دے پانی تن مل ویسے مگر عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہا فرمایا یارا تن لین دی پئی ہوئی میرا محمد پیاز دی شدت لہذا بڑا مشکل دے ویچے یہودی جس ٹائم سونے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنا سنیا
آکھن لگا عثمان ہن تو اکا پانی مل سکدا نہیں ہے، جتنے تک لین پوری نہ ہوئے تن پانی نہیں مل سکدا۔ حضرت عثمان غنی نو لہذا جس ٹائم صدیق اکبر دے عمر فاروق تے محبت کرن والے، جس ٹائم عثمان غنی نو اللہ دا نبی جے چہرہ جڑائی اکھیاں دے اگے آیا، لہذا برداشت نہ ہوئی گئی ہے کہ میرا محمد اتنی دیر تو پیاسا وے، اگر میں لین دے وچ کھلو ونجاں تو ہور ٹائم لگ وینا۔ یہودی نو آدا یہودیا کتنا مول منگدا اس کنویں دا، میں تا پورا کنواں تیرے کو لے لیسا۔ او یہودی نہ مرادا کھن لگا تون کھاون جوگا لبدا نہیں ہے، تو کنویں کیویں لینے؟ جویں اج آدے نے نوابیاں کول کوئی شے ہووے تے جھنڈیاں لاواں، انہاں نام مرادا کول شے جو کوئی نہیں، انج آدن کہ نہیں؟ انہاں وہابیاں کول کچھ ہووے تے کوئی پانی دی سبیل لاواں، وہابیاں کول جڑا اے او تواڈے کول اللہ کیتا کوئی نہیں۔ وہابیاں کول جڑا وے اللہ کرے سی اے وہابی انہاں دے نال جنت وچ لگ ویسا، تساں ول لیندے رہو پیچھے جڑا کوئی لانا نہیں۔ او یہودی نا مراد آکھن لگا میں 300 اٹھ لیساں تاں اے کنواں تیرے حوالے کرے ساں، ود ہوئے نبی دا یار عثمان۔ آکھن لگا یہودیا تو تے 300 اٹھا کریا، میں عثمان تن غلے دے نال لد کے بھی دیون واسطے تیار ہاں۔ جو ہی آیا پیالہ پانی دا لیا لے کے آ گئے، اللہ دے نبی دے خدمت عالیہ دے اندر پیش کیتا۔ اللہ دے نبی نے آگے عثمان من پکڑا چھوڑ، عثمان غنی فرمان لگے اللہ دے نبی جی میرا اے منگیا بھٹاؤ نہیں، میرا دل آتا کہ ہوٹ تو آڈے ہوونو تے میرے عثمان دے ہاتھوں ونو، لہذا میں اپنے ہاتھاں دے نال پلانا چاہنا۔ لہذا عثمان جڑا نبی پیاسائی جس پورا کنواں خرید کے لہذا مسلمانہ تے وقف کر چھوڑے، جڑا نبی دی پیاس نو برداشت نہ کر سکے، انج کیویں ہووے کہ نبی دی خوشی دے خوشیاں نہ کرے، انج ہو نہیں سکدا۔ جڑا نبی دی پیاس برداشت نہ کر سکے او کیویں ہووے کہ اے علی نیکی تو محروم رہ ونجے۔ نعرہ تکبیر، رہ سکدا؟ سبحان اللہ۔ اے نیکیاں آج ہو رہی ہیں، انہاں تو عثمان رہ سکدا ہے؟ بولو نا، کدی بھی نہیں رہ سکتا۔ پیاس نبی پیاسے آن تے پورا کنواں وقف چکار چھوڑا لے کے ایک پیالے دی خاطر ہو تو بات او اگر اے ہویا اسلام تا بات کدی رہ نہیں سکتا۔ لہذا اسلام تا پہرے کار تے انہاں تا پہلے اس تے ہوتا اس کوشش چوندے آن کہ کس ٹائم نبی دی زبان چو کوئی گل نکلے تے اسا اس تے عمل کراں، وہ اس کوشش چوندے آن۔ لہذا عثمان غنی اللہ دے نبی نو ہاتھاں دے پیالہ چائے ہویا پانی پیوایا تے اللہ دے نبی فرمان لگے او عثمان آجتا ہاتھ تیرے ہوٹ میں رسول دے دن قیامت ہو سی اوزے کو سرد مقام ہو سی ہاتھ میرے حسنوں پیون والے ہوٹ تے عثمان دے حسن۔ اے لہذا شان بھی تامنیاں نبی دے نال محبت کرن دے نال شان بھی تامل دیاں، لہذا الحمدللہ اسا وہابیاں کیونکہ وہابی ہوندا اللہ والا، وہاب اللہ وہابی اللہ والا، سنت سنی سنت والا، یعنی وہابی ہوندا جڑا اللہ نو منے، سنی ہوندا جڑا رسول دی اتباع کرے،
اسا الحمدللہ اللہ دے رسول دے نال محبت کرنے آ رسول پیغام سنایا قولو لا الہ الا اللہ تفلحون من منجو کامیاب ہو ویسو جنہ منیا بل مشکلائیاں نہ ہٹے نہیں ہیں ویک لو ابراہیم پیغمبر اپنے گھر دے بھی دعوت دے رہے یا آبادی مالا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا گھر دے وچ دعوت دے رہا کہ ابا جی جنہ دی تساں عبادت کر رہے ہو مالا یسمعو پہلی گلے سن دے نہیں ہے ولا یبصرو دوسری گلے پیتے نہیں ہے ولا یغنی عنک شیئا تیسری گلے کوئی دے نہیں سکتے معلوم ہویا جس کو لو منگیا منجے جس دے نال گلاں کیتیاں منجاں او تیری گل بھی سنے تا دے من دی طاقت رکھے جس ان پتہ ہوئے کہ یار ہن فیاض منگ رہا ہن راجہ احمد منگ رہا میرے کول زبان لا رہا جس ان اس گل دی پتہ ہوئے کہ فلانا بندہ فلانے شہر چو فلانی آواز دے نال فلانی زبان دے نال فلانے گھر دے اندر فلانے محلے دے اندر میرے کول منگ رہا لہذا جڑا اتنا علم رکھے تے وے تو جس دے کول ٹر کے بہنا پوے جس سنوائی کے دسنا پوے یار میں فلاں خوشاب جو آیا تیرے مزار تے آیا لہذا چادر بھی لے آیا بکرا بھی نال لے آیا تیری منت بھی منی ہوئی پتر بھی نال لے آیا جس دی لٹ بھی تیرے نام دی رکھی ہوئی ہے لہذا اتنا سفر کر آیا گڈی بھی بنا کے لے آیا لہذا دیکھ بھی نال چاہ لے آیا میری منت ایو آئی کہ فلا دیار اگر میرا پتر ہویا لٹ بھی تیرے نا دی رکھسا دیکھ بھی تیرے نا تے دیسا تے جڑی شال تے چادر تیرے مزار تے چڑھے سا جنہاں نو اتنا دسنا پوے وہ مشکل کشا نہیں ہوندا وہ یار اے مشکل کشا کئی ہے جسن جا کے اپنے حالات بھی دسے جسن جا کے لہذا چیزاں دی لوڑ ہوئے وہ یار اے مشکل کشا نہیں ہے مشکل کشا ہوئے جس نے کولو منگو وہ انجنا کے یا تیری زبان من سمجھ نہیں آ رہی یار تو تا پنجابی بول رہا یار تو اردو بول رہا یار تو پشتو میں گل کر رہا یار تو عربی دے وچ بول رہا یار تو انگریزی دے بھی بول رہا جس نے بولیاں نہ سمجھے جڑا بولیاں سمجھن دا محتاج ہوئے او کدی مشکل کشا نہیں ہو سکدا مالا یبصر ولا یغنی عنک شیئا بے شک لگاوائیں تے سفر کر لے وہ سن دے بھی کوئی نہیں ویتے بھی کوئی نہیں دین دی طاقت بھی کوئی نہیں رکھ دے مشکل کشا حاجت روا اے خدا نعرہ تکبیر اللہ اکبر دو چیزاں یبصر یسمع سونے بھی صحیح ویکھے بھی صحیح ود دین دی طاقت رکھدا جڑا سونے بھی نہیں تے ویکھے بھی نہیں وہ طاقت ہو اصل گل اے وے قرآن جو تو آیات وکھاونیاں چاہیے حق بندا کہ کوئی نہیں کوئی آدن جانے اگے دس ہونے تاکہ سنی گل نہیں جڑی آئی پہ سن دیاں تو ان کوئی سناوے تو تاں تسا سن بلاؤ تسا تو ان سناویے تسا جے ساڈے کولو انج لگ دیو آدے واہ بھی ہے تو تھوڑی موکلا ہو کے لگو تسا ساڈے نیڑے آؤ تسا تو ان قرآن سناویے
تے الحمدللہ ساڑی جماعت جتنی ہے قرآن تے رسول اللہ دا فرمان لے کے چل رہی تے چھوٹے تو چھوٹا مولوی تسا آئے ہو سکتا تھوڑے دل دے گئی ہوئے بھئی یہ ایڈا سارا مولوی اس کے کرنا اے سہنے سپیکر دی بجلی ہی ساڑ نہیں گل انجے ہے کہ نہیں یہ تواڑیاں گلاں جنہاں تسا ساڑے نال رل سو نا انشاءاللہ تون قرآن ان سنیا سی جی اگے زندگی سنے ہی نہ ہو سنے کیونکہ قرآن یہ اللہ دی کتاب لذت آندی سنان لگیاں تو سنن لگیاں آندی کہ کوئی نہیں چاس آندی نہ قرآن سنن دی تے قرآن تے عمل کرن دی بھی چاس آندی ہاں تاں چاس آندی جٹھاں قرآن دے نال محبت ہوے مالا یبصر ولا یغنی عنک شیئا عذاب یہ کہ نہ لیٹ بنگلا پٹی لائی ہوئی میں ہتے کراں تو کئی ہنے رو ہے گل اے نہیں تے تانوں یہ ہن اے گل اے چلو اے وی ناں دا خلوص ہے پر نہ لیٹ تھوڑی جی وڈی لاونا نا چس من ونجا وا قرآن دی آیتاں کڈ کڈ کے وکھائی آویا ہن ہتے رکھاں تے روشنی آندی ہتے رکھاں تے ہنیرا ہو ویندا سمجھ آ گئی بہرحال انشاءاللہ کوشش کریندے جڑیاں یاد کڈ سکدے او تے تانوں وکھاویے نا یا ابتی ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا او ابا جی جنہ دی تساں عبادت کر رہے ہو اے سن دے کوئی نہیں اے ویدے کوئی نہیں ولا یغنی عنک شیئا سنن تاں جے نہ دے اندر روے سنن تاں جے جیندے ہون یعنی جیندا بھی ہوے سنے یہ جیندا بھی ہوے کنوں ڈور ہوے ود بھی سنن تو غافل ہے اے بھی کمزوری ہے یعنی جڑا سنے اس نے اندر کمزوری نہیں ہے کمزوریاں تو پاک ذات ہے اللہ دی اللہ لا الہ الا هو الحی القیوم وہ اللہ دی ذات ہے جڑی ہمیشہ تو آئی ہمیشہ راضی لا تأخذو سنت ولا نوم اس دے اندر سنوگ بھی نہیں آندی نیند بھی نہیں آندی وہ کمزوریاں تو پاکے وہ عیباں تو پاکے وہ نیند تو پاکے وہ سمجھ تو پاکے لہذا اس اللہ دے اندر کوئی کمزوری نہیں ہے ولا یغنی آنکا شیعہ ایک تولا 12 ماشے ایک ماشا 8 رتی ایک چاول یعنی چاول تو بھی کم چیز دیون دی طاقت کوئی نہیں رکھدا لمیاں چوڑیاں کرن دی گل کوئی نہیں ایک چھوٹی جئی یار تو ہی سمجھن واسطے دلیل ہی کافی ہے یار تیریاں اکھاں میں انہاں دیاں پیپلیاں میں اگر ایک وال پیپلیاں دے نالو جدا ہو ونجے میرا چیلنج ہے پوری دنیا دے وچ تو بندہ پھر لے پوری دنیا دے وچ کوشش کر لے ہر مزار دے ہر جھنڈی دے ہر شجر دے درخت دے ہر قبر دے بے شک پیر نو گلے دے اندر لٹکا لے خالی تعویذ نہ لوے پیر دیاں بھاویں جتیاں دو دو کے پیندا رو اللہ دی بنائی ہوئی پپلی دا وال جدا ہو بنجے اگر کوئی بندہ دوبارہ لا کے وکھاوے
میں یارو سن معبود سمجھا جے اگر ایک ذرہ جوال اللہ دا پپلی دے نالو جدا ہو وینا اے جے او بندہ نہ لا سکے دواد موٹی جئی گلے تیرے تے میرے حال دا کہ میں واقف ہو سکدا گل ہے کہ کوئی کیڑی دلیل ہے چھوٹا جا وال چلو لمیاں چوڑیاں وہ فلانا کچھ نہیں ساری گلاں چھوڑ دو صرف آئے وال ان جدا کر پٹ لے ٹور پو آگ دوبارہ ان یار لگ ونجے لگے نا کوشش کرنا نہیں کدی بھی نہیں اللہ جو چیز بناوے اس ان کوئی ونجا نہیں سکتا تے جڑا اللہ ونجا چھوڑے اس ان کوئی بنا نہیں سکتا ایک صحابی اللہ دا نبی قبرستان چو لگیا اسوں کوئی ہڈی مل گئی ہے کھوپڑی دی ہڈی انج کھتریندا بھی آندا ملیندا بھی آندا مٹی نو انج رگڑیندا بھی آندا ٹردا اللہ دے نبی دی خدمت وچ حاضر ہو گیا اللہ دے نبی نو فرمایا اللہ دے نبی جی اے جڑی انسانی کھوپڑی ہے اللہ اس کو بھی انسان بنانا اے بھی ہے تصحیح یہ اللہ اس کھوپڑی تو کیٹا بڑا انسان بنانا ہے ہو سکتا کہ کوئی نہیں تعجب کر رہا ہے نہیں کیوں نہ یقین کوئی نہیں تعجب یعنی پوچھنا چاہتا کہ یہ جڑی کھوپڑی ہے یہ جو اوکا ہون مٹی ہوئی پئی یہ دوبارہ اس تو بھی انسان بن سی بس قرآن قل یحیی الذی اول مرت وهو بكل خلق علیم اللہ اس چیز دے قادر پہلی میری مشکل آئی اول مرت یعنی بندہ سوچ کر سکتا کہ انسان کیویں بنے جڑا پانی دے قطرے دے کولو انسان بناوے اے بنے ہویا انسان تا مشکل کوئی نہیں اول بکل خلق بخلق اللہ قادر خالق اسوں دوبارہ زندہ کرن دے تے اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم هل من شرکاء من یفعل من ذالکم من شیء اللہ چار چیزاں دے قادر تے اپنے دے کو رکھیاں اللہ الذی خلقکم پیدا کرنا انسانوں اللہ دا کمال ہے ثم رزقکم تے رزق دیونا ہر جا تے رزق دیونا پکھواں نو رزق دیونا سمندراں دے اندر مخلوقاں نو رزق دیونا لہذا زمین تے رنگن والیاں چونٹیاں تے کیڑیاں نو اس رب دی ذات رزق دیونا ثم رزقکم تے رزق دیون والی ذات رب دیے ثم یحییکم ثم یمیتکم تے اس چیز نو موت دیونا تے اس انسان نو موت دیونا اس مٹی دے نال مٹی کرنا اے اللہ دی طاقت ہے ثم یحییکم تے دوبارہ اس مٹی تو انسان بناونا اے اللہ دا کمال ہے اللہ دا کمال ہے پیدا بھی کرنا رزق بھی دیونا موت ہی دیونا موت تو بعد زندگی بھی دیونا اے اللہ دا کمال ہے کہ کوئی نہیں پیدا کرنا کہندا کمال ہے تے رزق وا تو دیوے ہاں پیدا اس کیتا رزق کوئی اور دے سکتا اللہ دا کوئی بھی نہیں دے سکتا اچھا رزق کسی اور دیتا تو موت کہن دینی یہ رب دی ذات دینی تے لہذا زندگی کہن دینی یہ بھی رب دی ذات دینی لہذا یہ 23 سالہ زندگی یہ نبی دی گزری یہ صحابہ دی گزری اچھا قال النبی صلی اللہ علیہ وسلم من وکر صاحب بدعت فقد اہان علی عدم الاسلام
جیڑا بندہ اسلام دے وچوں کوئی نواں کم کرے جیڑا رسول اللہ دا طریقہ نہ ہوئے جیڑا میرے پیغمبر محمد رسول اللہ دا طریقہ نہ ہوئے جیڑا بندہ رسول دے طریقے نو چھوڑ کے اپنی مرضیاں کرے اپنی مرضی دے نال زندگی گزارے تے او دین ہے جیڑا دین آئی تو 1500 سال پہلے اللہ دا قرآن دا 6 سے 12 سورت نا سورت مائدہ آیت نمبر 3 بے شک گھر جا کے ترجمہ ویکھ لویں اے اللہ دا قرآن ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا یہ دین مکمل ہو گیا دین کامل ہو گیا دین مکمل ہو گیا قرآن تو بعد کوئی قرآن نہیں آنا محمد تو بعد کوئی محمد نہیں آنا دین بھی آخری دین ہے شریعت بھی آخری شریعت ہے قرآن بھی آخری کتاب ہے رسول بھی آخری رسول ہے جڑا بندہ کامیاب ہونا چاہتا اسے قرآن تے ایمان لایا اسے رسول دی شریعت تے ایمان لایا تاں کامیابی ہے ورنہ اللہ دے نبی نے فرمایا من وکر صاحب بدعت فقد آن علی عدم الاسلام جڑا بندہ دین دے وچ کم نواں کرے جڑا نبی نہیں کیتا دین دے وچ کم نواں کرے یعنی جڑا بندہ میرے پیغمبر دا طریقہ نہ ہوئے صبح فجر دیا رکھتا 4 کتنی آن جڑے کوئی نہ پڑھ دے دسو جڑے پڑھ دے ہو دسو 4 کتنی رکھتا ایک بندے دے دل دے وچ محبت آ گئی ہے اللہ دے نال محبت آ گئی رسول دے نال محبت آ گئی ہے اس محبت دی وجہ تو آتا یار یہ اللہ نے فجر دے 2 فرض کیتے یار میری محبت ہے چلو اٹھی تا پیا نیند چھوڑ دیتی ہے بستر تا چھوڑ دیتا یار چلو محبت صحیح 2 دے 4 فرض پر چلو اللہ راضی ہو سی جڑا بندہ اے نیت کرے اگو رسول اللہ فرمایا من وکر صاحب بدعت فقد آن علی عدم الاسلام اس بندے نے اسلام دی امارت نو ڈھان دی کوشش کی ہے جڑا اسلام دے وچ نواں کم کرے دین سمجھ کے کرے رسول دے تو مطلب ہے کہ یار اس کم دا رسول نو بھی نہیں بنتا یار جے میری گل سن لے فقیر جا بندہ وا تے غریب جا بندہ وا تن اللہ دی کتاب لرب اور بے کتاب سنا رہے ہیں زیتے نہ تو ہٹ وانج غریب جا بندے دی گل سن لے غریب جی گل سن لے کہ یارو رسول ہے میں رسول دے نال بھی محبت کریندا قرآن دے نال بھی محبت کریندا تے میرا دل آدا کہ دیتے رسول دی شریعت دے خلاف کم ہوئے اتے چلو بندہ کر نہ کچھ سکے چلو زبان دے نال تا کچھ نہ کچھ گل کرے زبان دے نال تا کہ یار شریعت دے خلاف ہے یار نبی ہے تیرے 20 برس دی زندگی گزاری ہے یار کوئی ایک دلیل لیا کہ یار اپنے نبی 23 سالہ زندگی دے وچ اے کم کر رہا جڑا تو کر رہا جڑے تو میلاد کر رہا خوشیاں کر رہا جڑے تو لائٹنگ کر رہا یار جے نبی 23 سالہ زندگی دے وچ نہ خود کیتا نہ صحابہ نو آکیا لہذا جے جڑی آج تو نے کی کر رہا معاذ اللہ نعوذ باللہ اللہ معاف کرے کیا اس نے کی دا نبی نو نہیں پتا کیا اس نے کی دا صدیق نو نہیں پتا جڑا صدیق اللہ دے نبی دی زندگی تو بعد صدیق اکبر دی زندگی دے وچ 2 ویری نبی دی وفات آئی ہے
کتنی میری دو میری صدیق اکبر دے زندگی دے وچ چانس بڑے کیا یار انہاں کیتا کہ کوئی نہیں حضرت عمر فاروق دل ازا خلافت دے وچ 10 ویری میلاد آیا وے 10 ویری 12 ربیع الاول آیا وے یار من تو یا چاہتا کیا فاروق اعظم نے 10 ویری جیڑا ہے میلاد 12 ربیع الاول آیا ہے کیا انہاں کیتا کہ کوئی نہیں یار عثمان غنی جڑا اللہ دا نبی دی پیاس دی وجہ تو پورا کنواں خرید کے مسلماناں تے وقف کر دینا یار اس دی زندگی دے وچ 12 ویری 12 ربیع الاول آیا وے کیا عثمان غنی نے ایک کام کیتا کہ کوئی نہیں جڑا علی حق دا والی اس دی زندگی دے وچ 5 ویری آیا وے 12 ربیع الاول یار یہ گلاں نہ سمجھے یہ مذاق نہ سمجھے بے شک مولانا صاحب کو پوچھ لے انہاں نا یار قرآن اللہ دی کتاب نو چاہ کے تے گل کرو یار صدیق اکبر تے فاروق اعظم عثمان غنی تے علی المرتضی دی زندگی دے وچ کتنی میری ربیع الاول آیا پوچھنا چاہیے کہ کوئی نہیں پوچھنا چاہیے تو بات او چتن دس سے بھائی اتنی میری آیا اس نا مراد کو پوچھ بھئی انہاں کم کیتا تن بہو پتہ چل گیا اچھا یہ گل لگا تو اندر تھکے تے نہ بیٹھے بس چکراں کوئی اے تو کمزور ہے جائے مولویاں نہ تکو حلوے کدی نہیں کھا دین با حلوے آلہ نو پچھے رہا چھڑیندا سمجھ آ گئی اجی تو میرا انداز حساب ہون شروع ہویا چس تا ہون آونی نا گل تا ہون دلیلاں شروع ہوئیاں اگے تو تھوڑی جی تو عید سنائی ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں دی زندگی دے وچوں میرا اندازے دے مطابق 15 میری 12 ربیع الاول آیا یار موٹی یہی گل ہے حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ کیونکہ انہاں تے اللہ دیاں رحمتاں ہون کروڑاں رحمتاں ہون جیڑے آدھر پیران دے گستاخ ہیں او نہیں اساں دا پیران دے نوکران میرا تو تے او پیران دے نوکران جیڑے رسول دے نوکرین اساں انہاں دے نوکران جڑے اللہ دے نوکر پیرین اساں انہاں پیران دے نوکراں تے جڑے پیر اللہ دے رسول دی شریعت دے حکم تو دور لے ویندے او پیر نہیں اساں انہاں دے کوئی نوکری نہ دے سکدے ساڈے تے ایو تا نوکری کافی ہے جے قرآن دی دے رہا ایو تا نوکری کافی ہے جے رسول اللہ دی شریعت دے مطابق زندگی گزار رہا انسانا کمزور تا خلطیاں تا ہوندیاں راندیاں او یار تیرا تے میرا پیر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ انہاں دی زندگی دے وچ میرے اندازے دے مطابق 6-8 میری 12 ربیع الاول آیا من چاہے او 10 چھوڑو کہ انہاں 6-8 میری 12 ربیع الاول دے میلاد منایا کہ کوئی نہیں جھنڈیاں لائیاں کہ کوئی نہیں لیٹنگ لائیاں کہ کوئی نہیں ود معلوم ہویا جی اگر انہاں نہیں لایا تا ود انہاں دا اللہ معاف کرے ایمان کمزور آئی تیرا بڑا لا ایمان ہے تن او صدیق نو بھی کوئی پتہ نہیں اس خوشی دا فاروق نو نہیں پتہ اس خوشی دا عثمان نو نہیں پتہ اس خوشی دا علی نو نہیں پتہ اس خوشی دا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دو اس خوشی دا کوئی نہیں پتہ یار شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ انہوں نے اس خوشی دا کوئی نہیں پتہ یار
علی ہجویری رحمت اللہ علیہ انہاں دی زندگی دے وچ غالباً 65 ویری 12 ربیع الاول آیا انہاں بھی نہیں منایا کیوں انہاں نبی نال کوئی نہیں محبت انہاں نبی نال کوئی نہیں لگاؤ یار اج دا وفات دا دیہاڑا احمد رضا خان بریلوی فتاوی رضوی جلد 26 صفحہ 412 بے شک گھر جا کے کتاب کھول کے ویکھ لویں او فرماندن کے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا تو چلے گئے اس دن 12 ربیع الاول انہاں دے علم دے مطابق نو نبی دی لہذا ولادت ہوئی ہے 12 نو وفات ہوئی ہے معلوم ہویا انہاں دے فتاوے دے مطابق انہاں دے لہذا ایمان دے مطابق انہاں دی محبت دے مطابق کہ جیسے دن فوت کی ہوئے اس دن عید نہیں ہوندی جس دن مرنا ہوئے اس دن عید نہیں ہوندی گال انجے کہ کوئی نہیں نبی دنیا تو گئے تو عید کر رہے ہیں میرا دوست اس مجمع دے وچ وڈیرے بھی بیٹھے او بھی بیٹھے جنہاں دی 60 70 سال عمر ہے انہاں دے کولوں پوچھ لے کہ اج دا دن آئی 12 وفات ہر بندہ آنکھ رہا کچھ سمجھدار لوگ آئیں انہاں کا میلاد النبی کچھ اور علماء لے آئیں انہاں کا عید میلاد النبی کچھ اور بڑے علماء آئیں انہاں کا جشن عید میلاد النبی کچھ اور بڑے علماء آئیں انہاں کا ڈگتے بوفر لاؤ کچھ اور بڑے علماء آئیں انہاں کا پیرانو ترے بنا لاؤ کچھ اور بڑے علماء آئیں انہاں کا نبی دی انت گستاخیاں نہیں ہونیاں نبی نو چونکا تے گھسیٹا ونجے نبی دی شریعت نو گھسیٹ رہے ہو اور کے گستاخی ہو سکدی او یار اساں ساڈا موقف تے نظریہ سوچ لے جس دا میلاد منا رہے ہو اس دا میلاد نہ مناؤ بلکہ اسن منا لے جس سے اسن منال سے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو منال سے تبت کامیابی ہے خالی میلاد مناتا رہو کوئی کامیابی نہیں ہے ہاں میرا دوست خوشی کرتا شریعت مطابق غمی کرتا شریعت مطابق مرنا پر کرتا شریعت مطابق لہذا جو بھی زندگی دے معاملات نے شریعت مطابق چکر لیتا کامیابی ہے یہ شریعت خلاف ہوان جتنے بھی سونے ہوان جتنے بھی آسان ہوان جس سے اللہ دے رسول دی مور نہیں ہے کلو بدعت ضلالہ وکل ضلالت فی النار ہر بدعت گمراہی ہے چاہے کوئی سونی بدعت ہوئے چاہے کوئی کوجی بدعت ہوئے چاہے بدعت حسن ہوئے ہر بدعت گمراہی ہے تے گمراہی جہنم دا بالنے یا ایوہ الناس او لوگوں اللہ دے رسول جی اے دسو جے ہر بدعت گمراہی ہے تو بس ونجاں کیڑی سائیڈ دے اللہ کیا تے اللہ دے رسول آ کیا اساں دا سین کدے ونجو یہ پریشان کیوں ہوندے ہو ہر گل دا جواب قرآن دے وچ ہر گل دا جواب نبی دے فرمان وچ پتہ نہیں اللہ معاف کرے یہ والی چیزاں دا انہاں نوں پتہ نہیں کیوں نہیں پتہ چلیا گل تو سوچن دی اے نا بھئی ہر گل دا جواب قرآن تے رسول دی شریعت جے جڑا توں تے میں کم کر رہے ہاں یار یہ خوشی تے اسد محبت تے عشق دے وچ آ کے کر رہے ہاں یار صدیق تو ود کے کوئی نبی نال عشق کرن والا ہے کہ کوئی نہیں اے او یار تسا اج عمرے تے ونجو نا او جڑی غار ہے چنگا جوان بندہ نہیں اپڑ سکدا او پتہ نہیں کتنی ویری باندا تے او نبی جس نبوت تے تاج تے سرتاج حضور اپنے کندھے تے اٹھا کے صدیق غار تک لے گیا محبت ہے کہ کوئی نہیں محبت ہے نا اس محبت دا صدیق اکبر نو کوئی نہیں پتہ یہ چھوٹی جئی گل نہیں انہاں دے ایمان تے گل آندی پئی اس تے ساڈا کم ہے بولنا کہ نہیں بولنا
ساڈے صدیق دے ایمان تے کوئی گل کرے رضی اللہ عنہ و رسول جنہاں دے ایمان دی گواہیاں رب دا قرآن دے وے تو تے میں آگے تے پیچھے دا پلید انہاں دے ایمان تے بکواس کرا ہو ہی نہیں سکتا، ہو سکتا کہ نہیں؟ کدی بھی نہیں۔ انہاں دے ایمان تے کوئی وال جتنا کوئی اس دے عذر پیش ہو ہی نہیں سکتا۔ انہاں دے ایمان دی گواہیاں کون دے وے؟ ساڑی زندگی 10 سال دی اسا گلی دے وچ کھلو کے نہ آ سکدے کہ ساڑی زندگی دے وچ کوئی گند مند ویکھیا نے تے دسو پتہ ہوا اسا کانے ہاں۔ بولو او میں جٹ بننا گلاں جٹکیاں کر رہا تاکہ توں گل سمجھ آوے، سمجھ آ گئی کہ کوئی نہیں؟ مطلب ایمان تے او ایمان جس دا گواہیاں رب دا قرآن دے وے۔ سبحان اللہ۔ کلو بدعت ضلالہ، اللہ دے نبی دے ایک اور حدیث قال النبی صلی اللہ علیہ وسلم لقد ضللتم سنت نبیکم، جیڑا بندہ نبی دی سنت نو چھوڑ دے گمراہی تے ضلالت تے پھس ویندا۔ یہ نبی دا فرمان ہے۔ کلو بدعت ضلالہ، ہر بدعت گمراہی ہے، وکل ضلالت فی النار، تے جڑی گمراہی تے ضلالت تے بدعت لے ویندی جہنم دیر۔ یا ایھا الناس وحد اللہ فإن التوحید رأس الطاعة، علیکم بسنہ وسنت الخلفاء الراشدین المہدیین۔ او یار سنت منو، سنت عمل کرو، تو نبی دی سنت عمل کرو، سنت عمل کرو، تو خلفاء راشدین دی سنت عمل کرو، کیونکہ انہاں دے ایمان دے اندر کوئی کمی پیشی نہیں ہے، کیونکہ صدیق اکبر دی زندگی نبی دے نال گزری ہے۔ لہذا او صدیق اگر صدیق کو پوچھو کہ نبی ٹرے کے میں رب دا قرآن دسے سی، نبی چلے کے میں صدیق دسے سی، نبی ستے کے میں صحابہ دسے سن، نبی جنگا کے میں لڑیاں تے صحابہ دسے سن، نبی دا اٹھنا تے بانا پوچھنا تے صحابہ دے کولو پوچھو، نبی دا رونا تے ہسنا پوچھنا تے صحابہ دے کولو، نبی دی زندگی دے معاملات پوچھنے تے صحابہ دے کولو، نبی دی زندگی دے گلاں پوچھنیاں تے صحابہ دے کولو، نبی دا کھاونا تے پیونا تے رونا تے ہسنا پوچھنا تے صحابہ دے کولو، نبی دے لہذا دعاواں پوچھنیاں تے صحابہ دے کولو، نبی دا لہذا زندگی دے ہر معاملات خودیاں گلاں پوچھنیاں کہ نبی زندگی کیویں گزاری تے گزارن والی زندگی پوچھنی تے صحابہ دے کولو، کیونکہ صحابہ ہوے خلفاء الراشدین المہدیین، جڑا اللہ دے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میرے کسی ایک صحابی دی لہذا سنت بھی عمل کیتے ہو، میرے کسی ایک صحابی دے بھی پیچھے چل پیا تو بندہ کامیاب ہی کامیاب ہے۔ او یارو جڑا بندہ جڑا زندگی دے اپنے لہذا زندگی دے وچ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، اللہ دے رسول دے نال محبت تاوے کہ اللہ دے رسول دی حکم دے شریعت نو اپنے ہوتے لاگو کرو۔ نعرہ تکبیر، پیرو مرشد امام انقلاب علامہ محمد سعید خان ملتانی۔ اس بندے نے توحید بیان کی تھی، جیڑا بھی بندہ توحید بیان کرے، یہ میرا دوست گل سن لے، مت یہ نہ سمجھے کہ وہابیت دن قیامت والے دہاڑے اللہ یہ کوئی نہیں پوچھنا بھائی تو وہابی ہے، تو سنی ہے، تو فلانا ہے، نہیں، کوئی پوچھ نہیں ہونی۔ پوچھ کیڑی گل دی ہونی؟ اطیع اللہ و اطیع الرسول، اللہ دے رسول نال محبت آیا کہ کوئی نہیں۔ ایک حدیث سناواں، حدیث یاد آ گئی ہے۔ دن قیامت اسی کچھ بندے آ رہے ہو سن، اللہ دے نبی حوضے کو سردے جام پلا رہے ہو سن، جو ہی نبی ویکسان نبی خوش ہو گیا سن، او اتنے سبحان اللہ، پیالے جی پیالے چلو سدھے کراں انہاں پیوانے۔ کچھ دیر بعد
انہیں کادا گو آئے لو ویسی اللہ دے نبی نو نظر کوئی نہیں آ رہے لہذا اللہ کو لو پوچھن اللہ اس جگہ تے میرے امتی آ رہے ہیں نظر کوئی نہیں آ رہے اوتنا لوزے کو سر پلانا آئی میں تا اسے تیاری دے ویج کھلوتا سے میں رسول ہونا اپنے امتیاں نوزے کو سر پلاوا مگر من نظر نہیں آ رہے اللہ دے نبی نو اللہ پاک فرمائے سی او میرا نبی اے او بندے جنہ بندیاں نے تیرے تو بعد دین دے اندر ہو ملاوٹ کی تھی آئی انہا بندیاں نے دین دے اندر ہو نواں کام کیتا ہے ایک تا نواں کام کر رہے ہیں ایک تا انہا تے رسول دے متھے لین دے رہے ہیں تے تیرا نال لے لے کے آدھے رہے کہ حسن رسول دے نال محبت ہے او میرا نبی جس صدیق دے نال محبت کی تھی انہا 15ویں صدی دے مولوی نے صدیق نو میں پچھے کر چھوڑیا تے جس فاروق نے تیرے نال محبت کی تھی اس مولوی نے فاروق دے مانو پچھے کر چھوڑیا تے جس مولوی نے لہذا عثمان دے مانو پچھے کر چھوڑیا تے اس مولوی نے حضرت علی حق دے ولی دے مانو پچھے کر چھوڑیا انہا بندیاں نے تیرا نال دے رہے اسلام تے شریعت نو نیرو لہر کریں دے رہے اللہ دے نبی نے فرمایا فسوکا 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 لمن غیر آبادی دینا دفع ہو ونیو لمن غیر آبادی دینا وہ کتنے ظالم لوگوں کتنے نامراد لوگوں جس دین دی خاطر میں اپنے پیڑ تے پتھر بدے میں جس دین دی خاطر میں اپنے دند مبارک شہید کروائے جس دین دی خاطر لوگاں نے میریاں بچیاں نو طلاقاں دتیاں میں جس دین دی خاطر 17 دیاڑے میرے گھر دے وچ آگ نہیں بلی ہے جس دین دی خاطر اما سمیہ دے جسم دے 2 ٹکڑے ہو گئے جس دین دی خاطر اما آسیہ نو لہذا فرعون نے سزاواں دتیاں میں جس دین دی خاطر حضرت ابراہیم پیغمبر نو آگ دے وچ سٹیا گیا جس دین دی خاطر اپنا تن و دھن قربان کرا چھوڑیا اس دین دے وچ تو بندے نے ملاوٹ کی دیئے فسو کر لے من غیر آبادی دینا جویں دین دے وچ ملاوٹ کی دیئے آج میں محمد دا تیرا کوئی تعلق کوئی نہیں یہ کوئی چھوٹی جائی گال لے کہ یہ کم کرنا رسول دی شریعت دے خلاف کم اللہ او کم کرو جڑا رسول دی شریعت دے مطابق ہوئے او کم کرو جڑا اللہ راضی ہوئے اسا الحمدللہ ہر بندی دی کوشش ہے کیڑے بندے جنت وچ نہیں وینا ہر بندے دی یہ شوق ہے نا کہ جنت وچ ونجا تو جنت والے کام کرنے چاہیے کہ کوئی نہیں جی جنت وچ وین ہوے تے جنت والے کام کرنے چاہیے تے جڑے جنت وچ گئے وہ اج بھی صدیق عمر فاروق وہ نبی دے نال ستے پہن کے کوئی نہیں اچھا موٹی جی دلیل قل اطیعوا اللہ والرسول اللہ اور اللہ دے رسول دے حکم دے مطابق زندگی گزار تے صدیق اکبر نے فاروق اعظم نے عثمان غنی نے علی المرتضیٰ نے لہذا زندگی گزاری مشرق لوگاں نے دشمناں نے عثمان دا پانی بند کیتا مگر نبی دا ساتھ نہیں چھوڑیا لہذا ابراہیم پیغمبر نو گھروں باہر کٹ دیتا والدین آکھیا کہ تیرا تے ساڈا کوئی تعلق کوئی نہیں لہذا ابراہیم
نہیں پیغمبر نے گھر رو پہ گھر ہومنا تا پسند کر لیا مگر اللہ دے رسول دا ساتھ نہیں چھوڑیا لہذا مائی آسیہ جڑی ایک عورت ہے جس رسول دے نال محبت ہے رسول دی شریعت نال محبت ہے لہذا ان تاج محل دے محل چھوڑ دیتے کوٹھیاں دے بنگلے چھوٹ گئے محل چھوٹ گئے مگر اللہ دے رسول دا ساتھ نہیں چھوڑیا ایک ادنا جئی عورت مائی سے بھوے کمزور دل لے لہذا مری کے مرد مار کے تھک دوینے بدوی ہوا دین وقضی ما انتکا جڑا ہوندہ نے کر لاؤ جڑی سزاواں دیونیاں نے دے لاؤ کدی اللہ دے رسول دا ساتھ نہ چھوڑ سکدے کیونکہ جنہ محبت کیتی ہے وہ تو محبت نو اپنے دے اسا محبت کیتی ہے اللہ نال اسا محبت کیتی ہے رسول نال تے ساڈا رسول کہیں تو گھٹ کوئی نہیں کسی تو گھٹ ہے ان الذین قالوا ربنا اللہ بے شک وہ لوگ ربنا اللہ جڑا دن پالنہار کون بولو اور مشکل کشا کون حاجت روا کون حاضر ناظر کون بگڑیاں بناون والا کون معفو کل اسباب سنن والا کون پردہ دیا اوٹا جو جانن والا کون اولاد خزانے کہندے کون ہے صحت دیون والا کون ہے بیماریاں دیون والا کون ہے عزت دیون والا کون ہے ذلیل کرن والا کون ہے حیات دیون والا کون ہے وفات دیون والا کون ہے وقت دیون والا کون ہے طاقت دیون والا کون ہے ذلیل کرن والا کون ہے بادشاہ دیون والا کون ہے مقدمیاں چو جانا چھڑاون والا کون ہے ظلماں تو بچاون والا کون ہے اندھیراں تو بچاون والا کون ہے قرآن دا علم دیون والا کون ہے صراط مستقیم تے چلاون والا کون ہے نبی دے نال محبت کروائی تے کیوں کروائی نبی دے عاشق بنوایا تے کیوں بنایا اللہ دے رسول دے نال محبت کرن والا بندہ کدی ناکام نہیں ہوندا کیونکہ ہر چیز دا مالک اللہ وے تیرے تے میرے سنن والا سن کے قبول کرن والا کون ہے دل دیاں مراداں پوریاں کرن والا کون ہے سنن تے بغیر لہذا ہاڑے دے بغیر واسطے دے بغیر وسیلیاں دے سنن والا کون ہے او اللہ ہووے انج نہیں آدا کہ یا تیرے کول جیب دے وچ پیسہ کے کوئی نہیں تو تا فقیر ہے پیچھے ہٹ کے کھلو رو تو تا غریب ہے پیچھے ہٹ کے کھلو رو ایک دفعہ اللہ دے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول کچھ بندے آگن لگے جس ٹائم اسا توحید بھی سکھنی تواڈے کول پیغام ہی سکھنا مگر جڑے غریب صاحب آویں انہاں دے نال رلے پویے تے ساڈی توہین ہوندی ہے انہاں دے نال پویے تے ساڈی عزت وچ فرق آندا چلو توحید ہی سکھنی تساں انہاں دے کولوں کوئی اولے تے سکھاؤ انہاں دے نال اساں نہ باندھے جس ٹائم اساں انہاں نوں اٹھا دیتا کرو اللہ نو یہ گل پسند نہیں آئے اللہ پاک فرمایا او میرا سونا ایک دفعہ اللہ دے نبی نے حضرت ام مکتوم رضی اللہ تعالی عنہ نبی نہ صحابی آئی کہ کوئی نہیں نبی نہ صحابی لہذا آئین صحابہ دے کولو پوچھیا یا رسول کتے وے انہوں نبی منع کر گیا کہ تسا کہنو نہیں دسنا میں انہوں توحید بیان کرن تے سنان جا رہا انہاں امیرن دسن ویندا پیا این ہووے پچھو تسا آؤ تو باتو نہ منن تے او کوئی گلا کرن انہاں میرے نال معاہدہ کیتا کہ غریب جڑے اسا وکری سن سا اسا شہنشاہ لوگ ہاں تے غریباں دے نال اسا بہ کے توحید کوئی نہیں سننی یہ نام مراد انجی آدھن وہابیوں کو پیسہ کوئی نہیں ہے تاں ہی تو محبت کوئی نہیں کرے وہابیوں کو پیسہ راجے کہ کوئی نہیں جیڑا بندہ ٹائم دے ٹائم روٹی سونی عزت دی کھا لوے اس جئی دنائی کوئی نہیں الحمدللہ اللہ سن اپنے گھروں پہ کھویندا گلیاں تے نہیں کھلا کے
ہاں گلیاں تے کھلار کے کھواویا اوئے ہوئے اللہ اس تو بچائے اللہ دا تسا گھر پکاؤ تے کھاؤ ہاں گھر پکایا کرو تے کھادا کرو لہذا صحابی آگے پوچھدا کہ ساڈا نبی کتے ہن اگوں صحابہ کیویں جھوٹ بولن اے تا ہو نہیں سکدا ایک صحابی نے حضرت ام مکتوم رضی اللہ تعالی عنہ نو پھد کے اس رات لا دیتا جتے رسول اللہ گئے لہذا جو ہی وہ خوشبو سنگدا رسول اللہ دے کول پہنچ گیا لہذا انہاں نا مرادہ نے برا محسوس کیتا اللہ نو یہ گل چنگی نہیں لگی اللہ پاک فرمایا میرا سونا جڑے تیرے تے تن من تن قربان کران والے انہاں نو اپنے تو اوڈا نہ کیتا کر اے نہ مراد سکھن دے بھاویں نہ سکھن تیرے پیچھے چلن دے بھاویں نہ چلن تیرے نال رلن تے بھاویں نہ رلن چندے دیوان تے بھاویں نہ دیوان تیرا پیغام سنان تے بھاویں نہ سنان انہاں تم جڑے تیرے غریب صحابہ میں جنہاں دے کول تن تے پان واسطے کپڑا کوئی نہیں پیٹ دے وچ خالی ہے کھان واسطے کوئی چیز نہیں مگر تیرا ساتھ نہیں چھوڑن والے تیرے اتے ڈھال بن کے کھلے وے او میرا سونا انہاں دا دل نہ دکھاویں انہاں دا دل نہ دکھاویں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون اور جڑا بندہ دعویٰ بھی کرے کہ میں اللہ دے نال محبت کرنا ثم استقاموا والڈٹ ونجے ثم استقاموا والڈٹ بھی ونجے خالی محبت وچ کامیابی کوئی نہیں ثم استقاموا والڈٹ ونجے پکا روے تے اللہ تخافوا وج گج کے اللہ دی توحید بیان کرے تے اللہ تخافوا ڈرے کوئی نہ اللہ تخافوا ڈرے بھی نہیں ولا تحزنوا دل دے وچ غمی نہ کرے دل بھی سوڑا نہ کرے وابشروا بالجنہ والجنہ دیا خوشخبریاں دیون والا کون ہے جنت میں داخل کہیں کرنا جڑا رسول دے نال جڑ گیا کیونکہ میرا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میرے نال محبت چا کرے بعد میرے نقش قدم تے چلے دن قیامت اگر وہ کمی کوتاہی تے غلطیاں دے وجہ تو کدی اللہ نے اسن پکڑ بھی لیا میرے نال محبت دی وجہ تو میں رسول اس دے حق دے وچ سفارش کرے سا رسول سفارش کرے سی کہ کوئی نہیں اسا جو اللہ دے رسول نال لڑ لگے ہاں تے انج کیویں ہوے کہ اللہ سن جہنم ہی سٹے چلو رسول ساڈی کوئی سفارش تے کرے سی کہ کوئی نہیں ہاں گل ذہن دے وچ رکھ لو جڑا رسول نال محبت کرے سی رسول سفارش کرے سی جڑا قرآن نال محبت کرے سی قرآن سفارش کرے سی اوتے حق دے وچ اے اللہ دے نبی فرمایا قل اطیعوا اللہ والرسول اللہ دے رسول دے حکم دی تابعداری تو چکار میرے نبی دی شریعت نو اپنا لے میرے نبی دی سنت نو اپنا لے کیونکہ اس دی پکاری خالص کی تھی کار اس دے اگے جھکیا کار اس دے اگے عاجزی کی تھی کار اس دے اگے لہذا ان کے ساری کی تھی کار ضعف الطالب والمطلوب اللہ کمزور نہیں ہے اللہ شاہزور ہے اللہ طاقتور ہے دنیا بے زور ہے مگر تیرے تے میرے کولو کمی ہو گئی ہے وما قدر اللہ حق قدری ان اللہ
لقوی عزیز جویں اللہ دی قدر کرنی آئی انج کیتی کوئی نہیں جویں اللہ دی عزت کرنی آئی انج کیتی کوئی نہیں کیتی کی کوئی نہیں قدر جویں اللہ دی کرنی آئی انج کیتی کوئی نہیں نہ کیتی ایک پیدا ہو گیا بہرحال جویں اللہ دی قدر کرنی آئی انج کرنی چاہیے کہ کوئی نہیں کرنی چاہیے جس ٹائم کرے سو کامیابی ملنی کہ کوئی نہیں ایک آیت اور پڑھا بس چکرے نیا ٹائم مسیح حجی تا ادھا گھنٹہ ہویا ادھا گھنٹہ ہو گیا بس صرف یہ 10 منٹ اور لانے رائٹ انشاءاللہ تو بعد بس چکرے نیا ٹھیک ہے نا ہاں تو سن کے تھک پے ہو میں سنا کے کوئی نہ تھک گیا ہوں تو پاسے چینج کریں دے پے من محسوس ہوندا پیا تو آتے پے مولوی جان نہیں پیا چھوڑے گا یہ گل ہے کہ کوئی نہیں ہاں انشاءاللہ جڑا 5 منٹ پتہ نہیں ہو سکدا یہ 2-4 گلاں کراں اللہ نو پسند آ ونجن تے اللہ ساڈی بخشش دا ذریعہ بنا چھوڑے قل اطیعوا اللہ والرسول اللہ دے رسول دے حکم دی تابعداری کر جڑا اللہ نے پیغام کوئی صفات چڑھ کے سنایا قولوا لا الہ الا اللہ تفلحون اللہ تو علاوہ کوئی مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ کوئی حاجت روا کوئی نہیں لہذا گواہیاں دین والے گواہی دیندے رہے جربنا لک میرا وما رأیناک الا صدقا کئی میری ازمایا کئی میری تو نظمایا تھوڑی زبان دے وچوں سچ نکلیا سچ تو علاوہ کچھ نہیں نکلیا وما رأیناک الا صدقا ساڑیاں اکھیاں دا نہیں ہو سکدیاں ساڑیاں اکھیاں دا دھوکا لگ سکدا مگر رسول دی زبان چوں نکلی ہوئی گل کدی جھوٹ نہیں ہو سکدے اللہ دے نبی نے فرمایا اتنی گواہی دے اتنی تسلی ہن قولوا لا الہ الا اللہ تفلحون اس اللہ نو من ونجو دین منجو وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ کہ میں اللہ نو پکارنا اللہ پاک فرمایا دور ونجن دی تو لوڑ کوئی نہیں گھر دے اندر مجھ یگاں بدھی ہوئی بیک لے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ بیک لے جڑی تیری مجھ دے گاوے لہذا ساوے رنگ دا گھا کھاندیے لہذا پیلے رنگ دے لہذا بھون کھاندیے ونڈا بھی کھدینا کھل تے چوکر بھی کھدینا لہذا جڑی اس دے وچو چیز نکل رہی ہے خالص سائغ للشاربین جڑی اسا تن نعمت دے رہا اس نعمت دے وچ خون کوئی نہیں رلیا اس نعمت دے وچ لہذا پیشاب نہیں رلے اس نعمت دے وچ گوبر نہیں رلیا جمیں اسا خالص دو دیتا تو خالص لینا پکار بھی خالص کار خالص لے تے خالص پکار کار وہ میرا دوست تیرا تے میرا نلکیاں تے ٹویل دا پانی نو دور دی گل لے جڑی اللہ خالص دودھ دیتا وے اگر اس دے وچ پاکاں دا پاک پانی آب زمزم چرلا ویے دودھ خالص راندا کے کوئی نہیں راندا کے کوئی نہیں جی اگر زمزم رلان نال دودھ خالص نہیں رہ سکدا تیرے تے میرے نلکے والے پانی دا نال دودھ خالص رہ سکدا اللہ کیا جویں میں تن خالص دودھ دتا نا انجی یار میری خالص پکار کر انجی گل ہے کہ کوئی نہیں تے اگلی گل اللہ کیا جس ٹائم تو گائیں نو کترے پانی منڈا شنڈا کدینا نا اس ٹائم یہ نہ آتا تیری منت ہے میرے ابے تا واسطہ ہی آ دودھ خالص دے میں کدی آج تک کسی آکھیا بولو نا بھئی میں تن ساوا گھا گتیا
بھون گتیا کھل گتیے ونڈا گتیا چوکر گتیا نا مراد جی ہے تمہیں واسطہ مانو میرے ابے دا چٹی داڑھی تے ویکھ وانجو تے جڑا دودھ دیویں خالص دیویں اس نوں آکھنا پوندا اگر مجھی نہ آکھو تو خالص دودھ دیوے تو اس دے کمال کہندا تو اللہ نو آکھنا پوندا وا اللہ میرے جیب شے کوئی نہیں ہے تے ان کریں میں کل تیرے بوئے تے راجہ احمد نو لایا سا او کو تیری منت کرے سی تے توں ود میری جیب بھر دیویں ان اللہ نو آکھنا چاہیے کیوں نہیں آکھنا چاہیے اللہ دیندا نا اللہ ان چیزاں تو پا کے سمجھ آ گئی اللہ دے اگے جس ٹائم ارزو کیتی کرو نا جس ٹائم منگیا کرو اللہ نو آکھیا کرو اللہ تے تو علاوہ سو ہور کسی نوں جان دے کوئی نہ تو ہی ساڈا اساں تن جان دیاں تے اسان پتہ وے جڑی شے لبنی تیرے کول لبنی تے جڑی شے تو جھولی بھرنی تو ہی دھرنی ہر چیز دے خزانے تو اپنے کول رکھے تے اللہ اسا تیری جڑی مخلوق اودے سامنے تے یہی کرنی کوئی نہیں کیونکہ اس انتا وچ رلایا حصہ تو دیتا کوئی نہیں ہر چیز دے خزانے تیرے کول ہیں جی اگر روساں تا تیرے سامنے روساں جی منتا کرساں تا تیرے سامنے کرساں جی بھوتی ڈنگی کرساں تا تیرے سامنے کرساں کیونکہ راتی ہنیرے چ کرساں تے لہذا کلیاں بیٹھ کے کرساں انج نہیں کہ کسی اور دے سامنے کراں تے کسی چوک دے وچ کھلو کے آگے تو فلانے داڑے میرے کول پیسے جو منگے آن انج گل ہے کہ کوئی نہیں اللہ دے سامنے خالص پکار کسی دا واسطہ کسی دا وسیلہ کسی نو نہ رلاونا نہیں اللہ ڈائریکٹ سندا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ جڑی شاہ رکھ کے اس تو زیادہ انسان بندہ اپنے آپ اتنا قریب نہیں جتنا رب دی ذات بندے دے قریب ہے اس جگہ تے نہ پوڑی لگ سکتی اس جگہ تے نہ کوئی بندہ پا سکیندا اس جگہ تے نہ کوئی چپڑا سی رکھ سکیندا اس جگہ تے نہ کوئی کسی دا ہاڑا تے واسطہ تے وسیلہ دے سکیندا کیونکہ جوں ہی منہ چو کڈنی اجی منہ تے اپنی نہیں ہے دل دے وچ ہونی اس پہلے ویکھ لانی اس پہلے پوچھ لینی تے جیڑا اتنا قریب ہوئے تے بس اساں تو تے میں اسن دور چا کراں اسن کہاں کہ نہیں ہن تو سندا نہ شیطان آئی اس دی اللہ سنی کہ کوئی نہیں اس دعا کی تھی نا اچھا شیطان جڑا ساری دنیا تو پلید ہے کہ کوئی نہیں نہ مراد پلید نے پلید نہ جا سن میری ٹٹی تے پلید ہے جڑا شیطان اتنا پلید ہے اللہ ادی سن لئی خودی سن لئی کہ کوئی نہیں اس آگیا اللہ واب عزتی کا لعوین نو مجمعین من تیری عزت دی قسم ہے میں مومنن تیرے راہ تو ہٹیساں اللہ کیا اے تیری قبول ہے تو بے شک تلال ہے مومن تیرے دیر آ نہیں سکتا جی اگر اللہ شیطان دی سن لئی تو شیطان تو ود کے پلیت ہیں جی تو کسی واسطے وسیلے نہ رلینا کل ہے کہ کوئی نہیں ایک پوچھا کرو مولوی کرو بھئی شیطان جو اللہ دے اگے دعا کی تھی آئی اللہ دی سنی وہ کیسی چیز سنی اس کسی دا واسطہ دیتا نہیں جی کوئی نہیں دیتا تے شیطان نہیں دیتا نہ مرادہ ساندو کے سکھائی بتا یہ پوچھا کرو جس ٹائم تسا پوچھ سو تو انشاءاللہ العزیز مولوی جدانی بیان کرے سی قرآن چوت رسول دا فرمان بیان کرے سی اللہ پاک قرآن و سنت عمل کرن دی توفیق عطا فرمائے